کائنات دے غلام زہرا زہرا سلام اللہ علیہ ہاتھی اولاد نال محبت کرنے والے ہو آستانہ علیہ بڑی شریفہ کے غم حسین سنن والے ہو 10ویں محرم میں میرے مولا حسین دے موڈے لاشاں چاچا کے تھک گئے نے حضرت امام علی اکبر علیہ السلام اپنے بابا دے خیمے دے اندر آئے جس وقت علی اکبر بابا دے سامنے آئے نے عرض کردے نے بابا اج میں ایک تمنا لے کے آیا ایک آرزو لے کے آیا ہوں میرے بابا ساری زندگی میں جو کچھ بھی منگیا ہے تو سا میری گلے نہیں ٹالی جس ویلے علی اکبر نے تمہید بننی شروع کی تھی حضرت امام حسین علیہ السلام دا کلیجہ پکڑیا گیا آپ دے دل دے اندر خیال پیدا ہویا آج علی اکبر کوئی عام آرزو لے کے نہیں آیا حضرت علی اکبر عرض کردے نے بابا میں جو کچھ بھی زندگی دے اندر منگیا میرے بابا تسا میں نو عطا کیتا ہے اج میں آخری تمنا لے کے آیا میرے بابا لاشاں چاچا کے تیرا موڈا تھک گیا ہے حضرت آن محمد دیاں لاشاں بھی چاہیاں جوان پتری قاسم دی لاش بھی چاہیے بابا پچھلی عمر ماں باپ اللہ دے کو اولاد منگ دے ہوندے نے جس ویلے ماں باپ دے اوکھا ویلا آ جاوے اس ویلے پتر باپ دے نال کھڑے ہو کے ماں باپ دے موڈے بن دے اور میرے آکلے آپیو تیرا کوئی نہیں رہا جڑا تیرے نال تینوں دلا سے دے وے اج علی اکبر اگر تیرے نال نہ کھلوتا تاریخ کی آنکھے گی 18 سال دا جوان علی اکبر بابا دے نال نہیں کھلوتا پڑی شیف دیان والے سید عالم دے غلاموں او بابا جان دے نے جنہ دیاں جوانیاں پتر جوان دنیا تو چلے گئے کوئی اولاد والا سمجھدا ہے اولاد دا درد کتنا ڈاڈا ہوندا ہے کلیاں لاشاں چانا کائنات دے اندر فرقت علی دی اولاد دا حوصلہ ہے جس ویلے حضرت علی اکبر نے جملہ بولیا میرے مولا دیاں ڈھاواں نکل گئیاں فرماندے نے علی اکبر پیو دے کولو کیوں منگے میں صبح دیاں لاشاں چانا پیا لاشاں چا چا کے میرے موڈے تک گئے نے تو شبیہ مصطفیٰ تینو ویکھ کے تیرا بابا اپنے نانے دیاں یاداں تازہ کردا ہے تو میرے محمد مصطفیٰ دا عکس شرطاب قدم حسن مصطفیٰ ہے میرے کولو کی منگی اپنی ماں دے کول چلا جا ماں دے کولو اجازت لے حضرت بانو دے خیمے دے اندر جاندے نے جس وقت حضرت امام علی اکبر جناب شہر بانو دے خیمے دے اندر گئے آپ نے جس وقت ویکھیا علی اکبر آئے کلیجے تے مٹھ پہ گئی جوان پتر نہیں آیا عرض کر دے اماں میں نو جان دے میں کربلا دے اندر جاواں گا آپ دی والدہ ارشاد فرما دیا نے پترا میں تیرے ہتھاں دے آلے مہندی بھی نہیں ویکھی تیرے سر تے سیرا بھی نہیں ویکھیا تو کربلا دے اندر نہ جاویں جڑا بھی کربلا دے اندر گیا پلٹ کے واپس نہیں آیا نہ جاویں تھوڑی دیر تو بعد مولا حسین بھی خیمے دے اندر آ گئے آپ ارشاد فرما دے نے اجازت دے دے میرا علی اکبر ہوئے جڑا کربلا دے اندر جا کے تلوار دی جھنکار دشمنوں نو وکاوے گا آپ ارشاد فرما دے نے آ میرے پترا اپنی پھپھو سیدہ زینب ثانیہ زہرا ام المصائب دے کول اجازت لے لے حضرت علی اکبر اپنی پھپھو دے خیمے دے اندر جاندے نے جا کے عرض کردے نے پھپھو مینوں اجازت دے میں کربلا دے اندر جانا چاہنا وا پھپھو دیاں ڈھاواں نکل گئیاں آپ ارشاد فرما دیا نے حسین علی اکبر نہ بید میرا دل کردہ علی اکبر گھوڑی چڑھے اس دے سر تے میں شیرا بننا اس دی اولاد ہوئے میں اس دی اولاد نو ویکھیا کرا اس دے بچیاں نو کڈایا کرا حضرت مولا حسین دیاں ڈھاواں نکل گئیاں فرما دینے عرض کر دینے میری ہمشیرہ اللہ دی ایو مرضی ہے میرے پتر نے بھی کربلا دے اندر شہید ہونے آج میری تمنا ہے اولاد والے اللہ تواڈی اولاد سلامت رکھے اللہ کسے ماں باپ دے سامنے اس دے جوان پتر ذبح نہ ہون حضرت مولا حسین عرض کر دے میری ہمشیرہ آج میرے پتر علی اکبر نے پلٹ کے واپس نہیں آنا
اس کے سر تے شیرا بن میں اپنی اکھیاں دے نال شیرا ویکھنا چاہنا ہے اس نو گانے بن تاکہ میرا پتر گھوڑی چڑھن لگا ہے حضرت سیدہ زینب جناب بانو نے بھی شیرا بندہ گانے بندے جس وقت علی اکبر اپنی سواری تے سوار ہوئے نے شہن سکینہ نے سواری دی مہار تھام لئی عرض کردیاں نے ویرا کربلا دے اندر نہ جاوی غازی پلٹ کے نہیں آیا اور نہ محمد پلٹ کے نہیں آئے جنہ بھیڑا دے ویر کچھ جان دے لیں انہاں نو دلاسا دین والا کوئی نہیں آتا انہاں دے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں آتا سکینہ عرض کر دیئے ویرا نہ جاوی سغرا مدینے دے اندر تیرا انتظار کر رہی ہے اگر تو کربلا دے ٹبیاں دے اندر چلا گیا میں سغرا نو کی جواب دے گا حضرت علی اکبر نے مدینے والے منہ کر کے سغرا نو سلام آ گیا عرض کردے نے میری بہن سغرا پریشان نہ ہوئی تیرا ویر پلٹ کے آوے گا علی اکبر سواری تے سوار ہوئے نے میں توجہ چاہاں گا بڑی شیف دے رہن والے سید عالم دے غلاموں اے تاجدار پڑی دے قدمہ دا صدقے اللہ نے سانو غم حسین نصیب فرمائے علی تو لے کے مہدی تک 12 چراغ نے 12 سورج نے جنہاں نے محبت نے سانو آل محمد دا پیار عطا فرمائے تاجدار پڑی شیف دے نال محبت کرن والے آؤ میں علی اکبر دا غم پڑھ لگے علی اکبر سواری تے سوار ہوئے ہر باپ نوے پتہ ہوندہ اس دا پتر پلٹ کے آوے گا علی اکبر کائنات دا واحد حسین دا بیٹا ہے جس وقت علی اکبر سواری تے چڑھے ہے میرے مولا نو پتہ ہے میرا پتر زندہ نہیں آوے گا اولاد والیو تسی اپنی اولاداں نو الوداع کر دیو تو ہنو آس ہوندی ہے تواڈی اولاد پلٹ کے ماں باپ نو ملے گی میرے حسین نو یقین ہے میرا پتر 18 سال دا پلٹ کے نہیں آوے گا جس وقت علی اکبر سواری تے سوار ہوئے سیدہ زینب دیاں ڈھاواں نکلیاں سیدہ سکینہ بھی رو رہی ہے مولا حسین دی اکھیاں وچ اتھرو جا رہی نے علی اکبر میدان دے اندر اترے بدماشاں نے چواں پاسے علی اکبر تے حملہ کیتا عمر ابن سعد للکاریا اس نے کہا ابو طالب دا پڑ پوترا ہے علی دا پوترا ہے حسین دا پتر علی اکبر ہے چواں پاسے حملہ کرو بے ایمانہ نے چواں پاسے حملہ کیتا علی اکبر دے وجود تے تیراں تے بھالیاں دیاں بارشاں ہو گئیاں لہو لہو ہو گیا علی اکبر دا وجود علی اکبر نو پیاس لگی ہے خیمے در منہ کر کے اپنے بابا نو پکار دے عرض کرتے نے بابا او بابا تیرے پتر نو ڈاڑی ترے لگی ہوئی ہے حضرت علی اکبر پلٹ کے خیمے دے اندر آئے نے اللہ اتھرو سلامت رکھے تاجدار پڑی دی غلامی نے سنوالے محمد دا پیار دے دیتا ہے قاضی غلام فرید دا صدقہ ہے جس نے 40 سال اپنے پیر سید نو وضو کرایا ہے انہاں وضوان دا صدقہ ہے اللہ نے ساڑے وجود دے اندر خون دی سرخی گھٹ رکھی آل محمد دی محبت زیادہ رکھی ہے علی اکبر پلٹ کے خیمے دے اندر آیا مولا حسین نے سر دے ہاتھ رکھ کے فرمایا پترا جس ویلے میں نکا ہوندا سا محمد میں نو زبان دے دے سن اج تیرے بابا دی زبان خشک ہو گئی ہے اج 10 دن ہو گئے نے خیمے دے اندر پانی کوئی نہیں میں تانوں کیویں پانی پلاواں ولی مولا حسین نے اپنی زبان علی اکبر نو دتی ہے علی اکبر پلٹ کے بدماشاں دے گھیرے دے اندر گیا علی دی تلوار لہرائی ہے انہاں بے ایماناں نے آکھیا ابو طالب دا پڑ پوترا ہے اس دے جگر دے اندر ابو طالب دے خون دی گرمی ہے علی دا خون جوش مارے ہے او کسے سازش دے ذریعے اس کو شہید کرنے گا ایک بدماش نے آواز دیتی اس نے کہا او علی اکبر تیری پھپھو زینب دے خیمے نو اگ لگ گئی ہے علی اکبر نے پلٹ کے پھپھو دے خیمے در دیکھیا ایک بدماش نے اگے ود کے علی اکبر دے سینے دے اندر برچھا مارے آئے علی اکبر پلٹ کے سواری تو تھلے آیا میرے مولا حسین منظر دیکھ رہے نے اور بڑی شیف دے نال محبت کرنے والے ہو بڑی عمر 18 سال
میرا پتر حسین نے اپنی اکھیاں دے سامنے کو آیا ہے۔ حضرت مولا حسین خیمے چ نکلے، سیدہ زینب نے آواز دیتی ہے، عرض کی ویرا اوے میرے ویرا ویکھ دے صحیح نا 18 سال دا پتر اج گوڑی تے نہیں نظر آ رہا۔ میرا مولا اگے ودیا، میں آخری جملہ بولنے لگا، ساڈے گھراں چوں جنازے اٹھدے نے، 4 بندے چواں پاویاں تو پکڑدے نے، او مولا حسین تیرے دکھاں نوں میں سلام آکھنا، اج تیرے نال تیرے جوان پتر دی لاش چان والا کوئی نہیں، کوئی دلاسا دین والا کوئی نہیں، کوئی وین کرن والا نہیں۔ میرا مولا حسین گیا، علی اکبر دی لاش دے ٹوٹے ٹوٹے ہو گئے نے، اب مولا حسین نے دستار لائیے، دستار لا کے 18 سال دے جوان پتر دی لاش نو اس دستار دے اندر رکھے ہیں، ٹوٹے ٹوٹے ہو گئے۔ علی اکبر دی لاش حسین جس ویلے اٹھا کے سر تے رکھن لگا، میرے حسین دی داڑھی دے سارے وال اپنے پتر دے غم نال چٹے ہو گئے۔ اس طرح خون بہ رہا ہے جس طرح ندیاں بہدیاں نے۔ جس وقت پلٹ کے خیمے چائے نے، سیدہ زینب کہندیاں نے ویرا اے سر تے کڑی کٹھڑی چائی ہوئی آ۔ حسین نے ڈھا مار کے جملہ بولیا، فرماندے نے میری بہنو زینب جس میرے پتر نو شیرا بتائی، اج اوہی پتر ہاتھاں دے خون دی مہندی لا کے پلٹ کے خیمے وچ آ گیا۔